تے میں عرض کیتی ابا جی لوگ بڑیاں گلاں کردے نے، ابا جی لوگ دل شکنی کردے نے، لوگ دل توڑ دیندے نے، ذرا جی غلطی ہو جائے ابا جی لوگ دل توڑ دیندے نے۔ میرے والد صاحب دا تاریخی جملہ مینوں یاد ہے، فرمان لگے جدوں بھی تیرا دل ٹوٹن لگے اپنا منہ مدینے وال کر لیا کرے، اپنا منہ مدینے وال کر لیا کرے، سونے وال ویکھ لیا کرے۔ آقا دل توڑ دے نہیں دل جوڑ دے نے۔ ابا جی فرمان لگے بیٹا نبی دے دین دا مجاہد بنے گا۔ لوکاں نے بڑیاں گلاں کر لیاں لی، پر جدوں لوگ گلاں کر خیال کر لئی تیرا نبی بھی یتیم ہی آیا ہے، تیرا نبی بھی جدوں دنیا تے آئے نے سرکار دا بابا کوئی نہیں، حضور یتیم نے۔ لوکی باپ دی پیٹ تے اوجریاں رکھ دے نے، لوکی پیرا مبارک وچ پتھر مار دے نے۔ فرمان لگے جدو لوکی تنگ کر تو اپنی تکلیف نہ ویکھی مدینے وال خیال کر لئی۔ اور جس دن والد صاحب میں اٹیک ہویا آج تک 3 دن قبل تو میں موجود نہیں سا محفل کے ساتھ، تو میرے بھائی میرے دس دن کہ جدو آپ والد صاحب میں اٹھا کے گڈی میں رکھے ہیں کہ آپ ہاسپٹل تک دوسرا کلمہ شریف کا ورد کر دے گئے۔ میرے مصطفیٰ نے فرمایا نا جدی 3 بندے گواہی چنگی دے دیں اللہ دی بخشش کر دیندہ ہے۔ سب تو پہلی گواہی تو میں پتر ہو کے دیاں گا۔ جدو میں ہاسپٹل پہنچیا تے آپ ہوش میں سن تے مینوں میں قریب ہویا تے مینوں فرمان لگے میرا سجدہ کروا۔ میں نماز پڑھ لئیے اشارے نال عشاء دی سجدہ کروا دے۔ میں ڈاکٹر نو کیا میں کہ ابا جی کہہ رہے سجدہ کرنا، ڈاکٹر کہنے لگا جی آپ نالیاں لگیاں نے اجے نہیں۔ میں عرض کی تھی ابا جی تھوڑا جا ویٹ کر لو، فرمان لگے پتر ویٹ دا تے ویڑا ہی نہیں رہ گیا، سجدہ کروا۔ اللہ والے جڑے لوگ ہوندے نے جنہاں دی لو اللہ دے نال لگ جائے انہاں نوں نیندر نہیں آندی۔ اکثر رات نوں میں کھارے آونا، میں 1 بجے بھی آیا ابا جی نوں مصلی تے ویکھیا، کئی باری پوچھیا ابا جی تانوں نیندر نہیں آندی؟ فرمان لگے بیٹا نیندر انہاں نوں آندی ہے جنہاں نوں عشق نہ آیا ہوے، جنہاں دا دل مدینے لگیا ہوے، نیندراں نہیں آندیاں۔ میاں صاحب فرماندے نے رات پوے تے اوے بے دردانو نیند پیاری آوے، رات پوے تے اوے بے دردانو نیند پیاری آوے، درد مندانو او یاد سجدی ستیا آنے جگہ میں۔ اور میرے نال بچپن دے اندر آپ جلسے تے جاندے سن تے لوگاں مینوں اکثر پوچھیا ہے جڑے تواڈے نال بزرگ نے انہاں دا کی رشتہ ہے تے میں کہنا نا میرے ابا جی نے، تے لوگ کہنا انج لگدا جی میں تواڈے مرید نے یا تسی انہاں دے پیراں دے پتر نوں لے کے آئے نے۔
خدمت اینا پیار کرنا. اور آخری گل اس تو بعد اجازت دا خواستگار مسلمانوں اپنی اولاد کی تربیت انج دی کر جاؤ. میں نہیں کہندا کہ میں بہت اچھا نہیں، ہزار عیب ہوندے نے بندے اندر، لیکن جڑی اولاد اپنے پیو دی قبر تے فاتحہ نہیں پڑھ سکتی اس اولاد دا کی کرنا؟ جڑی اولاد اپنے پیو دی قبر تے اپنے پیو دا نماز جنازہ ہی نہیں پڑھ سکتی تے کی کر رہے ہیں؟ ہزار علماء کرام نے میرے تعلقات، مشائخ اعظام، پیران اعظام، جو جنازے دی باری آئی تو میں کہا جس طرح اپنے میں بڑے بھائی وہ بھی امام خطیب نے، تو میں اپنے بڑے بھائی نے کیا دو ہی اسی بھائی ہیں، میں کیا میں کہا جی تسی جنازہ تسا پڑھانا. وہ میں نے فرمان لگے میں کسی پیر نو یا کسی عالم نو بلاؤ. میں کہا جس درد نہ تسا جنازہ پڑھنا ہے نا انج پیر بھی نہیں پڑھ سکتا. جدو باپ دا جنازہ سامنے پہ ہوئے گا جی میں تسا کہنا نا کہ یا اللہ میرے باپ نو بخش دے، او جڑی دعا اندروں نکلنی ہے انج کوئی نہیں کہہ سکتا. ایک بندے دی قبر تے عذاب ہو رہا سی نا تے کسی اللہ دے ولی نے دیکھا کہ عذاب اٹھا لیا گیا. سوال کیتا تیری قبر تے عذاب سی اٹھایا کیویں گیا ہے؟ انہیں آکھیا میرے گھر بچہ پیدا ہویا سی اج اینے جوگا ہو گیا ہے، اج پہلے دن مسیتے گیا ہے تے انہیں سپارے تے انگل رکھ کے آکھیا بسم اللہ الرحمن الرحیم. اللہ دی رحمت نو پیار آ گیا ہے. اللہ فرماندا ہے جدا پتر مینوں رحمان رحیم آکھے نو دے ابے نو قبر وچ عذاب دیا انج نہیں ہو سکتا. نیک اولاد والدین واسطے صدقہ جاریہ ہے. اور اج میں ہاتھ جوڑ کے جنہ دے والدین حیات نے خدا را انہاں دی قدر کر لو. یہ جدو ٹر جاندے تے ایسے کھپے پیندے کہ دوبارہ انہاں دا نیم البدل نہیں ملدا. میرے مصطفیٰ نے فرمایا سی جن نے جنت دا وچکار اللہ بوا ویکھنا ہوئے وہ اپنے والد دے چہرے دا دیدار کر لے. ماں دا بڑا مقام ہے لیکن ماں دے پیراں تلے تیری تے میری جنت ہے تے ماں دی جنت میرے تے تیرے باپ دے پیراں دے تلے ہے. ہاں ایتھے اختتام کر دینا. ٹر گئے نے دلدار دلا دے یارو وطنو چکے مہارا بستی سجڑی اج لگدی ساری مینو کڈ دتی جد یارا تر گئے نے اے دلدار دلا دے تر گئے نے دلدار دلا دے یارو وطنو چکے مہارا بستی سجڑی لگدی ساری مینو کڈ دتی جد یارا